تو 30 دیوار ہیں ٹوٹل 29 دیوار تے سمجھدار لوگ بیٹھے ہوئے سنتے رہتے ہو سو علماء کو کہ اللہ تبارک و تعالیٰ نے اپنے محبوب کو جی عمر مبارک دیتی ہوئی نا وہ 63 سال آئی 60 تے 63 سال تے حضور دی جلے 40 سال عمر تھی ہے اس ویلے اللہ نے آپ کو نبوت دیتی نبوت تو 40 سال جب آپ کی عمر تھی گئی تو اس تو بعد آپ کو جب اللہ نے نبوت دے دیتی والا 40 سال تو گن کے 63 سال یہ تقریباً 23 سال دا عرصہ بن دے کتنا بن دے 23 سال دا عرصہ بن دے تا حضور دے اتے نبوت تو بعد قرآن لاؤنا شروع تھی گئے جی میں نبوت ملی اس تو بعد پہلے آیت کریمہ اللہ تعالیٰ نے یہ لائی ہے اقرا بسم ربک الذی خلق واقعی میں جی ضرورت پوندی رہی اللہ تعالیٰ قرآن لہندا رہے یہ تقریباً قرآن پاک تسا علماء کو سن دے ہو سو 23 سال دے عرصے دے وچ یہ زمین تے قرآن پاک لتھے جی ضرورت پوندی رہی ہے اللہ تعالیٰ قرآن لہندا رہے لیکن این آیت مبارکہ دے وچ اللہ دا قرآن آدھا پہ قرآن رمضان شریف وچ لتھے سوال بن دے نا انہوں قرآن 23 سالہ دی وچ لتھے تے قرآن پاک دی آیت آدھی ہے بھئی اللہ تعالیٰ نے قرآن کو 1 مہینے رمضان چلائے یہ کیویں تھی گئے حالانکہ 23 سال دا عرصہ بہت لمبا عرصہ ہے ایک ساری عمر بنتی ہے تو انہوں قرآن پاک آدھے بھی اے جڑا قرآن لتھے یہ رمضان شریف دے مقدس مہینے دی وچ لتھے کہرے مہینے دی وچ رمضان شریف دے مقدس مہینے دی وچ اچھا یہ دوہیں قرآن تے رمضان دا آپا چیچ تعلق بھی بڑا سونا ہے یہ بڑا عجیب تعلق ہے ربط ہے کیوں آقا نبی علیہ السلام نے فرمایا قیامت دنی ہو سی اللہ رب ذوالجلال دو بنجاں دی دو چیزاں دی شفاعت قبول کرے سی انہاں دی شفاعت کو رد نہ کرے سی وہ جڑی سفارش کرتے سن رب تعالیٰ انہاں دی سفارش قبول کر کرے سی کیڑی شاید ایک فرمایا قرآن جہدے بارے سفارش کر دے سی تے اللہ تعالیٰ او کو کامیابی دے دے سی تو قرآن تا اون دے بارے سفارش کرے سی جہاں قرآن نال یاری نہیں ہو سی جہاں قرآن کو پڑھیا ہو سی جہاں قرآن دی تلاوت کیتی ہو سی دوجا نبی علیہ السلام فرمائے قیامت دے نہیں دوجا سفارشی جن دی سفارش قبول کیتی ویسی حالانکہ وڈے سفارشی آسن سفارش کرے سن لیکن اے او چیز ہے نا جہاں سفارش کرے سی انہاں دے سفارشہ رب رد نہ کرے سی دوجی شے کریے فرمایا رمضان المبارک اے رب کو ایڈی سونی سفارش کرے سی اللہ دی بارگاہ دے وچ ہاتھ چاہ کے دعا کرے سی یا اللہ اے جڑا بندہ ہے نا اے رمضان وچ ڈی کو سارے دیوار بکھا راندا آوی تیری رضا دی خاطر رمضان شریف دی وچ بکھا راندا آئی تسا راندا آئی جڑے شہید حلال کیتے انہاں تو بھی نزدیک نہیں تھیندا جڑا حرام کیتا انہاں تو اوویں بچ کے راندا آئی میں سفارش کرے نا تو ان مغفرت کرتے اس کو بے حساب جنت وچ بھیجو دوجا قرآن آکسی یا اللہ ان میں سفارش کرے نا کہ یہ ساری دنیا دے کماں تو ڈی کو اپنے کم کاج کرے نا راندا آئی تھک ترٹ کے جلے گھر آندا آئی نا یہ آرام نہیں کرے نا وال اس کو خیال آندا آئی قرآن حافظ مسیح پڑھتا کھڑے میں گھر بیٹھا رہا یہ وال تیری بارگاہ دی تیرے گھر آ کے تیرا سونا قرآن سندا آئی اپنا کلیجہ ٹھڈا کرے دائی دل کو ٹھڈا کرے دائی ایک قرآن سنن باقی ساری چیزاں کو اس کو دور کر دے دائی مالک میں قرآن سفارش کرے نا اس کو